لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون۔ قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے ذمے جو عنوان لگایا گیا تو صاحباب نے سماعت فرمائے، جنت کے اندر ہون والے اعلان میں چند ایسیاں باتاں جڑیاں جنت دے اندر اللہ رب العالمین دی طرفوں جنتیاں واسطے اعلان ہون گے، خوشخبریاں ہون گیاں، انہاں دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا، اور ادے نال نال اس بات دی بھی وضاحت انشاءاللہ کراں گا کہ اے اعلانات کنہ لوگاں واسطے ہون گے اور انہاں دا کردار کس طرح دا ہوئے گا۔ اللہ مینوں اور توانوں ساریانوں ایسا کردار اپنان دی توفیق عطا فرمائے کہ سانوں بھی جنت دے اندر اللہ دے اے اعلانات سننے نصیب ہو جان۔ حضرات، اللہ تعالی ولی کرام نے جدوں جنتیاں نو جنت دے اندر داخل فرما دینے اور جہنمیاں نو جہنم وچ داخل کر دینے، تے میرے رب نے جنتیاں نو اکٹھیاں کر کے انہاں کولوں پوچھنے، دسو کہ کیا توانوں کسے اور چیز دی ضرورت ہے؟ جنتی جواب دیں گے، اللہ جو کچھ اسی سوچیا بھی نہیں سی او کچھ سانوں مل گئے، ساڈے تصور اور سوچ تو ود کے ساڈے تے انعامات اور تیرے احسانات ہو چکے نے۔ اور اے حدیث بھی آندا ہے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جنت دے اندر جڑے انعامات رب نے عطا کرنے نے وہ کس طرح دے نے؟ ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر فی قلب بشر، نہ او کسے اکھ نے دیکھے نے، نہ کسے کن نے سنے نے، تے نہ ہی کسے دے دل وچ او دا خیال تک کھٹکا تک بھی پیدا نہیں ہویا۔ ایسے انعامات رب نے عطا کرنے نے کہ جڑے انسان سوچ بھی نہیں سکتا، او دا تصور بھی نہیں۔ اللہ جدوں اے انعامات دے دیں گے تے پھر میرا رب انہاں کولوں سوال کرے گا کہ دسو توانوں کسے اور چیز دی ضرورت ہے؟ جنتی جواب دیں گے، اللہ نہیں، کسے چیز دی ضرورت نہیں، سانوں کوئی ایسی نعمت ذہن وچ آندیو ہی نہیں کہ جڑی ہور مانگ لئیے، سارا کوئی تے مل گیا ہے۔ اللہ رب العالمین پھر سوال کریں گے، تکرار بار بار، اگر کوئی اور چیز چاہی دیئے تے دسو۔ جنتی پھر آکھن گے، اللہ کسے چیز دی ضرورت نہیں، سب کچھ مل گیا ہے۔ جدوں اللہ ویکھن گے کہ بار بار پوچھن دے باوجود یہ کسے اور چیز دا مطالبہ نہیں کر پا رہے، پھر اللہ فرمان گے، لو پھر ایک نعمت میں اپنی طرفوں توانوں بن منگیاں عطا کر لگا۔ اللہ وہ کیڑی نعمت ہے؟ فرمایا
وہ ہے نعمت ایک کہ میں اعلان کرنا میں تواڈے تے راضی ہو گیا، ہن میں کدی تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ حدیث میں چاہتا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے نعمت ساریاں نعمتاں نالوں بڑی ہے۔ جدو جنتی اعلان سنن گے تے خوش ہو جان گے کہ ہون رب ساڈا ناراض۔ ویکھو نا دنیا دے اندر بندہ نمازاں بھی پڑھدا ہے، میں مسلمان بندے دی گل کر رہا ہاں، نمازاں بھی پڑھدا ہے، روزے بھی رکھدا ہے، حج بھی کردا ہے، زکاتاں بھی دیندا ہے، صدقہ و خیرات بھی کردا ہے، عمرے بھی کردا ہے، قرآن دیاں تلاوتاں بھی کردا ہے، تے جیڑا مومن ہے اے سارا کچھ کر کے پھر بھی ڈردا ہے۔ مومن آدمی یہ سارا کچھ کر کے پھر بھی جیڑا ایک کر کے وہ سمجھے نا کہ میں بڑا مار کا مار لیا ہے، سمجھو کہ وہ بندہ گمراہ ہو گیا۔ یہ سارا کچھ کر کے بھی مومن آدمی ڈردا ہے، ربا قبول کر لئی تے راضی ہو جائی، پتہ نہیں تو قبول کرنا ہے کہ نہیں کرنا، پتہ نہیں کوئی کمی نہ رہ گئی ہوئے، کوئی نقص نہ رہ گیا ہوئے، کوئی کوتاہی نہ ہو گئی ہوئے، سارا کچھ کر کے بھی ڈر دے کہ پتہ نہیں قبول ہونا ہے کہ نہیں ہونا، ترلے پیا مار دے، راضی ہو جا ربا، اے میں نماز پڑھیے تیری رضا واسطے پڑھیے، راضی ہو جا، روزہ رکھیا ربا تیری رضا واسطے رکھیا، راضی ہو جا، ترلے ماردا پھر دے تے اللہ قیامت والے دن جنت چلان کرن گے، اور جیڑی گل تو دنیا چ سارا کچھ کر کے بھی ڈرنا سا او ڈر میں تیرا مکا دیتے ہیں، ہن میں ہمیشہ واسطے تیرے تے راضی ہاں، کدی ناراض نہیں ہوواں گا۔ یہ بہت بڑی نعمت جیڑی اللہ جنتیاں نو عطا فرمائے گا۔ اور قرآن دے اندر میرے رب نے ایسے نعمت دا تذکرہ اس انداز وچ فرمایا ہے تے نال اے بھی دسیا ہے کہ اے جڑی رضا مندی دا اعلان جنت وچ رب نے سنانا ہے، یہ کنہاں نو سنانا ہے؟ اے اللہ دے قرآن دا 10واں پارہ ہے، سورہ توبہ ہے۔ مولا فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات، میں چاہنا کہ ادو پچھلی آیت بھی تمہیں سنا دیا، مسئلہ مزید واضح ہو جائے۔ کیوں جی قرآن سننا پسند کرتے ہو نا؟ انشاءاللہ اللہ تہاڈا سننا بیٹھنا قبول فرما لے۔ بڑی مدی گل ہے، میں شاید پچھلی بار بھی یہ بات کیتی سی کہ نہیں کیتی، پر اج کر دینا۔ میں تے فجر تو بعد مسجداں دے اندر درس دین تو اونج ہی ڈر گیا، پتہ جے کیوں؟ بندہ لمبا چوڑا سفر کر کے درس دین جاندا ہے تے درس سنن واسطے اوہی بابے بیٹھے ہوندے نے جڑے سارا سال بیندے نے، باقی سارے نس جاندے نے، تے ماشاءاللہ تسی بیٹھے ہو، اللہ تہاڈا بہنا قبول فرما لے۔ رمضان وچ فجر تو بعد درس سننا واقعی اہل ایمان دا کام ہے، وگرنہ لوگ نس نس جاندے نے۔ اللہ وہی تانوں مزید اپنی رحمت نال مالا مال فرمائے۔ رب دا قرآن سنے آج فرمایا والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماتے نے اے اعلان کنہ نو ہونا ہے؟ اے اعلان ہونا ہے مومنہ نو، مومن مردہ لئی تے مومنہ عورتاں لئی۔ اللہ ہن ایتھے تے سارے ہی دعویٰ کیتی بیٹھے نے کہ ساڈے نال وڈا مومن ہی کوئی نہیں۔ راہ جاندیاں جنوں مردی پوچھ کے ویکھ لو کہے گا جی میرے نالوں وڈا مسلمان کیڑا ہے تے میرے نالوں وڈا مومن کیڑا ہے؟ اللہ تو دسنا کہ مومن ہے کون ہے، تیرے نزدیک مومن کون ہے؟ تے رب نے انہاں دیاں نشانیاں دس دتیاں نے جنہاں نو رب نے اعلان سنانا ہے۔ فرمایا والمؤمنون والمؤمنات، اے جڑے مومن مرد
اور مومنہ عورتاں نے نا انہاں دیاں نشانیاں کی نے؟ فرمایا یأمرون بالمعروف، اے چنگے کماں دا حکم دیندے نے، وینہون عن المنکر، پیڑے کماں تو منع کردے نے، امر بالمعروف کردے نے، نہیں عن المنکر کردے نے، جتھے بھی برائی دیکھ دے نے اوتھے ہی برائی تو لوکاں نو روک دے نے، جتھے بھی موقع مل دے اوتھے ہی چنگے کماں دا حکم دیندے نے۔ اے نہیں آندے کہ اے صرف مولویاں دا ہی کام ہے تے خطیباں دا ہی کام ہے، نہیں نہیں نہیں، بلکہ مومن جڑے نے نا جتھے بھی موقع ملدا ہے چنگے کماں دا حکم دیندے نے، مندیاں تو منع کردے نے۔ اور مزید نشانی انہاں دی کی ہے؟ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نمازاں پڑھ دے نے، وَيُؤْتُونَ الزَّكَاةَ، زکاتاں ادا کر دے نے، وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تے او دے پیغمبر دی اطاعت تے فرما برداری کر دے نے۔ اللہ فرماتے نے اے جڑے مومن نے نا انہاں واسطے انعام میں دنیا چ کی رکھی ہے؟ اولئک سیرحمہم اللہ، انہاں تے ان قریب اللہ اپنی رحمتاں نازل فرمائے گا، اللہ انہاں دے اوپر اپنی مہربانیاں نازل فرمائے گا، تے ربا انہاں نو آخرت وچ کی دے نہیں؟ فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ نے انہاں مومن مرداں تے مومنہ عورتاں دے نال وعدہ فرمایا ہے جنات تجری من تحتها الانہار، انہاں جنتاں دا جنہاں دے نیچوں رب نے نہراں جاری فرما دتیاں نے، خالدین فیہا، انہاں جنتاں دے اندر اے ہمیشہ ہمیش رہیں گے، ومساکن طیبۃ فی جنات عدن، فرمایا انہاں واسطے اس جنت عدن دے اندر بڑے پاکیزہ محل تے اللہ نے ٹھکانے بنا دیتے نے، تے سب تو بڑی بات فرمایا ورضوان من اللہ اکبر، ورضوان من اللہ اکبر، اے جیو اعلان جڑا اللہ نے جنتیاں نو سنانا ہے، ورضوان من اللہ اکبر، اللہ انہاں نو سب تو بڑی نعمت اپنی رضامندی بھی عطا فرما دیں گے، اللہ انہاں تے راضی ہو جان گے، اور اعلان ہو جائے گا کہ میں آج تواڈے تے راضی ہو گیا، ہن میں کدی بھی تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ فرمایا ذالک هو الفوز العظیم، اے کامیابی بہت بڑی کامیابی ہے جنوں رب نصیب فرما دے۔ حضرات ہن میرا تے جی کردا ہے کہ مینوں رب اے اعلان سنائے، تواڈا بھی جی کردا ہے، تے پھر کی بننا پے گا؟ مومن۔ بولو کی بننا پے گا؟ اللہ مینوں تانوں صحیح معنی وچ مومن بنن دی توفیق عطا فرما دے۔ ایک اعلان رب نے کرنا ہے کہ جاؤ میں تواڈے تے راضی ہو گیا، ہن میں کدی تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ آؤ میں قرآن دے اندر ایک اور مقام تواڈے گوش گزار کر دیاں جدے اندر میرے رب نے اعلان فرما دینا ہے۔ اعلان کی ہونا ہے تے کنہ واسطے ہونا ہے؟ اے رب دے قرآن دا 24واں پارہ ہے اور اللہ دے قرآن دا 25واں پارہ ہے جیڑا میں تانوں سنا لگا، سورہ الزخرف ہے۔ اللہ فرماندے نے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین ادخلوا الجنة انتم وازواجکم تحبرون یطاف علیہم بصحاف من ذهب واکواب وفیہا ما تشتہیہ الانفس وتلذ الاعین وانتم فیہا خالدون وتلک الجنۃ التی اورثتموہا بما کنتم تعملون۔ اللہ فرماندے نے او لوگ
جڑے دنیا دے اندر ایک دوسرے نال تعلق رکھ دینے تے اللہ واسطے رکھ دینے، جنہ دی آپس وچ محبت ہے تے اللہ دے دین دی خاطر ہے، جنہ دا آپس وچ دنیا چ تعلق ہے تے اللہ دے دین واسطے وے، اے مل دینے تے اللہ واسطے مل دینے، اگر بچھڑ دینے تے رب دی خاطر بچھڑ دینے۔ اور اے بھی مومن جے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس بندے نو ایمان دا مزہ آ جاندا ہے، اونے ایمان دا ذائقہ چکھ لیا، اونوں ایمان دا مزہ آ گیا۔ اور دوسری حدیث وچ اس بندے دا ایمان مکمل ہو گیا۔ اللہ دے نبی کیڑے بندے دا کنوں ایمان دا مزہ آیا؟ اللہ دے نبی کنے ایمان دا مزہ چکھ لیا، ذائقہ چکھ لیا، اور کدا ایمان مکمل ہو گیا؟ فرمایا من احب للہ و ابغض للہ و اعطى للہ و منع للہ فقد استکمل الایمان۔ فرمایا جڑا آپس وچ ایک دوجے نال محبت کردے نے تے اللہ واسطے، آپس وچ ناراضگی انہاں دی ہوندی ہے تے اللہ واسطے، اگر کسے نو کچھ دیندے نے تے اللہ واسطے، اگر کسے تو ہاتھ پیچھے کر دینے تے اللہ واسطے۔ اے چار چیزاں میرے پیغمبر نے بیان فرمائیاں نے۔ محبت کر دینے تے اللہ دی خاطر، اے دے نال محبت ہے بندہ نمازی ہے، اے دے نال پیار ہے بندہ موحد ہے، اے دے نال پیار ہے سنت تے عمل کردا ہے، اے بندہ قرآن بڑا پڑھدا ہے مینوں اے دے نال پیار ہے، اے بندہ حدیث تے عمل بڑا کردا ہے مینوں اے دے نال پیار ہے، اے بندہ سنت بڑی اپناوندا ہے مینوں اے دے نال پیار ہے۔ اگر محبت کردا ہے تے اللہ واسطے، اور اگر ناراضگی ہے تے او بھی اللہ واسطے۔ اے بندہ رب دا دشمن ہے، میرا اے دا تعلق ختم ہے، اے بندہ رب دا نافرمان ہے، اینو بڑا سمجھایا سمجھیا نہیں، اس واسطے میں اے دے نال ناتا توڑ لیا ہے۔ اور اے جڑی گل ہے نا، محبت کرن والے بڑے تانوں مل جان گے، پر اللہ واسطے ناراضگی رکھن والے چند ایک تانوں ملن گے۔ دعا کرو اللہ سانو نہ چند ایک شامل فرما لے۔ یہ تانوں میں قرآن دی ایک گل سناواں، سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام، سارے آکھو علیہ اچھی آکھو علیہ السلام، کون؟ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام اعلان کر دینے اپنی قوم نو، اور اے اعلان 28ویں پارے دے اندر موجود ہے۔ میں اس واسطے سنا دین لگا، میں تے کوئی یہ نہ آکھے لو جی ویکھو مولوی آندے نے ناراضگیاں بھی کرنیاں چاہیے نے، ہاں کرنیاں چاہیے نے، کر ناراضگیاں جویں ابراہیم علیہ السلام نے کیتیاں نے۔ ساڈیاں ناراضگیاں پتہ کادے تو ہوندیاں نے، اے میرے منڈے دے ویاہ تے آیا ہے تے سلامی نے تھوڑی پائی ہے، اس واسطے میرا ایدہ مرنا جینا موک گیا۔ اے جی کنی کو سلامی کٹ پائی سو؟ 500 روپیہ کٹ کیتا سو، لو جی 500 روپیے تے مرن جین اسا مکا چھڑنے ہاں جی۔ اے جڑا بندہ ہے نا جی، اے میں گیا تے انہیں مینوں کوکا کولا نہیں پیائی، اس واسطے میں تے ویکھو جی ہونے تے کاری نہیں جانا، لے ایک کوکے کولے تے تو تعلق توڑ چھڑے ہے۔ اے میرا تیرا حال ہے، مادیت پرستی ہے نا، پیسہ ہی پیسہ، اور جناب دولت ہی دولت، مال ہی مال، کھان ہی کھان، پین ہی پین، اور اساں سانو کچھ سجدہ ہی نہیں۔ اور آ ویکھو جڑے ایمان والے نے انہاں دی محبت بھی ہے تے رب واسطے، ناراضگی ہے تے اللہ واسطے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو اعلان پہ کر دینے، کی آندے نے؟ فرماندے نے قد کانت، اللہ فرما رہے نے قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ۔ اللہ فرماندے نے دنیا جہان دے لوگو، میں اپنے خلیل حضرت ابراہیم علیہ السلام دی زندگی دے اندر تواڈے واسطے نمونہ رکھ دیتا ہے،
اللہ کیڑی گل وچ نمونہ فرمایا یاد کرو جدوں انہوں نے اپنی قوم نو اعلان کر کے آکھیا اے میری قوم دیو لوگو اے قوم والے کون سن؟ مشرک. قوم والے کون سن؟ بتاں دے پجاری. قوم والے کون سن؟ شرک کرن والے. قوم والے کون سن؟ بت بنا بنا پوجن والے. اذ قالوا لقومہم انہاں اعلان کر دیتا اپنی قوم نو میری قوم دیو لوگو انا براء منکم ومما تعبدون من دون اللہ میں تواڈے تو بھی بریت دا اعلان کرنا جنہاں نو تسی اللہ تو سوا پوج دے ہو میں انہاں تو بھی بریت دا اعلان کرنا. تے صرف بریت دا اعلان ہی نہیں کردا کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا میرے تے تواڈے درمیان ہمیشہ واسطے عداوت پیدا ہو گئی. میں تواڈا دشمن ہاں تسی میرے دشمن ہو. میرے تواڈے درمیان عداوت جے میرے تواڈے درمیان لڑائی جے. ابراہیم کدوں تک ہفتے نو 2 ہفتیاں نو مہینے نو کدوں کو صلح کرنی ہے؟ فرمایا ابدن ہمیشہ واسطے میں تواڈا دشمن ہاں. ایک کدی تے دشمنی مکے گی؟ فرمایا ہاں ایک گل نال مک سکدی ہے. کیڑی گل نال؟ حتا تؤمنوا باللہ وحدہ تسی انہاں ساریاں نو چھڈ کے کلے رب تے ایمان لے آو. میں تواڈا سجن تسی میرے سجن. تے جدوں تک تسی ایک رب تے ایمان نہیں نہ لے آنا ادوں تک میں تہاڈا دشمن. مینوں موقع مل گیا تے تہاڈے آ جڑے معبود نے نا انہاں دا بیڑا غرق کرنے چ کسر میں نہیں چھڈاں گا. میں تہاڈا اعلانیہ دشمن جے. پتہ لگا ابراہیم علیہ السلام نے رب واسطے پوری قوم نال دشمنی وڈ لئی ہے. آج محبت کرتے اللہ واسطے ناراضگی کرتے اللہ واسطے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اے کم کر دے نا او دا ایمان مکمل ہو گیا کیونکہ ایک کم کاری ہو سکتا ہے جدا ایمان انتہا نو پہنچیا ہوئے. وہ محبت سارے کر لیندے نے پر لڑائی وڈنا سوکھا کم نہیں. پر جڑے ایمان والے نے وہ وڈ لیندے نے اللہ واسطے ناراضگیاں بنا لیندے نے. اللہ سانو بھی یہو جا ایمان والا بنن دی توفیق عطا فرما دے. اے جڑے ایمان والے نے نا جنہاں دیاں دوستیاں رب واسطے ناراضگیاں رب واسطے محبتاں رب واسطے اے جدوں قیامت والے دن ہون گے نا تے اللہ فرمان گے این متحابون بجلالی. اعلان ہو رہا جے اللہ سانو بھی اعلان سننا نصیب فرما دے. سانو اینا لوکاں شامل فرما دے. این متحابون بجلالی اور میری خاطر آپس وچ محبت کرن والے کتھے نے؟ نبی پاک فرماندے نے اے لوگ اگے ہون گے جڑے اللہ دی خاطر محبت کرن والے نے. تے میرا رب فرمائے گا آ جاؤ. اللہ کی کرنا ہی؟ فرمایا الیوم اذلہم فی ذلی یوم لا ذل الا ذلی. آج میں انہاں نو اوتھے سایہ دینا ہے جتھے میرے سایہ تو علاوہ سایہ ہے ہی کوئی نہیں. اج میں انہاں نو اپنے سایہ تلے جگہ دینی ہے. اے تے قیامت والے دن اعلان ہونا ہے نا تے جدو میدان محشر دی اندر تے جدو میدان محشر تو جنت ہی ٹر جان گے پھر اعلان ہوئے گا. اللہ ہون پھر کی اعلان کرن لگا ہے؟ فرمایا اے میرے بندیو جنہ یاریاں میری خاطر لگائیاں جنہ دوستیاں میری خاطر کیتیاں جنہ محبتاں میری خاطر کیتیاں جنہ ناراضگیاں میری خاطر کیتیاں جنہ تعلق میری خاطر بنائے جنہ تعلق میری خاطر توڑے آؤ میں ایک تانوں اعلان سنا لگا. اللہ کیڑا اعلان ہے؟ اگے تے ایک اعلان سونا ہے کہ تو سانو اپنا سایہ نصیب فرما دیتا ہے. اللہ اتھے جگہ دے چھڑی آ ادھر تو وڈا اور انعام کیڑا ہے؟ فرمایا ایک اور بھی میں تانوں انعام دین لگا. اللہ وہ کیڑا؟ فرمایا یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون. اے میرے بندیو خوش ہو جاؤ میں اعلان کرنا تواڈے تے اج دے دن کوئی خوف بھی نہیں ہوئے گا تسی غم بھی نہیں کھاؤ گے. میں سارے غم تواڈے تو مکا چھڑے نے سارے خوف تواڈے تو مکا چھڑے نے. میں تانوں غماں تو خوفاں تو بالکل جناب مبرہ کر دیتا ہے.
کوئی خوف تے کوئی غم. لوگ تھر تھر کمبدے ہون گے, لوگ پسینے اج ڈبے ہون گے, قیامت دا دن ہونا ہے لوگ تھر تھر کمبدے ہون گے, پسینے اج ڈبے ہون گے. اے جڑے رب واسطے مرن جین والے نے نا, انہاں نو اعلان ہو جائے گا یا عبادی لا خو. اچھا پھر دیکھو اللہ اعلان کڈے سونے انداز نال پیا کردا ہے, یا عبادی او میرے بندیو, او میرے. پتہ لگا رب اپنا بندہ اونوں مندا ہے جڑا ہر لحاظ نال رب دی بندگی کرے. اے نہیں کہ صرف مرضی دی بندگی کر لئی تے جتھے مرضی نہیں اوتھے نہ کیتی. اللہ آندا ہے ہر اعتبار نال میری بندگی کر. کسے نال لڑائی کرنی ہے تے میری بندگی چ, کسے نال محبت پانی ہے تے میری بندگی چ, تے پھر میں تینوں پکاراں گا یا عبادی او میرے بندے ہو لا خوف علیکم اليوم. آج دے دن تواڈے تے کوئی خوف نہیں, بے خوف ہو جاؤ. ولا انتم تحزنون, تے کوئی نعمت میں تواڈے تو کھواں گا نہیں, کسے نعمت دی کمی نہیں ہون دیاں گا کہ تسی غمگین ہو جاؤ. میں غم بھی نہیں ہون دیاں گا, میں تواڈے تے خوف بھی نہیں ہون دیاں گا. اللہ کون لوگ نے فرمایا الذین آمنوا بآیاتنا وکانوا مسلمین. اے او لوگ نے جڑے ساڈیاں آیاتاں تے ایمان لے اوندے سن تے مسلمان بن کے رہندے سن, فرما بردار بن کے رہندے سن. انہاں نو رب اعلان کرے گا ادخلوا الجنہ, اے میرے او بندیو میری جنت وچ داخل ہو جاؤ. اللہ کلے ہی جائیے فرمایا نہیں, انتم وازواجکم تحبرون, آپ بھی جاؤ تے اپنیاں نیک بیویاں بھی نال لے جاؤ. پر شرط ہے بیبیاں بھی نمازن ہون, او بھی مومنہ ہون, او بھی اللہ رسول دی خاطر کسے نال جناب محبت کرن تے رب دی خاطر. اگر ناراضگیاں کرن تے رب دی خاطر. اس گلوں نہیں ناراضگی کرنی لے انہیں مینوں لون نہیں دیتا, تے انہیں مینوں مرچ دی چمچی نہیں دیتی, انہیں جناب اے مینوں سوٹ نہیں وکھایا تے میں جناب اے نال ناراضگی کر. نا نا نا, ناراضگی تے رب دی خاطر کسے بے ایمان نال ہوئے گی, محبت تے رب دی خاطر ایمان والیاں نال ہوئے گی. اللہ اعلان کرن گے ادخلوا الجنہ انتم وازواجکم تحبرون, آپ بھی جاؤ جنت وچ اپنیاں بیویاں بھی لے جاؤ. تے یا اللہ اوتھے کی کران گے فرمایا یطاف علیہم بصحاف من ذهب واکواب وفیہا ما تشتہیہ الانفس وتلذ الاعین وانتم فیہا خالدون. اوتھے جدو جاؤ گے نا, سونے دیاں پلیٹاں, سونے دیاں جناب پیالیاں, سونے دے برتناں دے اندر تانوں کھانے پیش کیتے جان گے. تے یا اللہ اور کی ہوئے گا فرمایا وفیہا ما تشتہی الانفس, جو تواڈے نفس چاہن گے تانوں جنت وچ مل جائے گا. وتلذ الاعین, جیڑی شے نال تواڈی اکھاں ٹھنڈیاں ہون گیاں او میں نعمتاں تانوں عطا کر دیاں گا. وانتم فیہا خالدون, تسی ہمیشہ جنت وچ ہی رہو گے, اوتھوں نکلو گے نہیں, کوئی تانوں کڈے گا نہیں. تے ہن اعلان ہو رہا ہے وتلک الجنۃ التی اورثتموہا بما کنتم تعملون. اے جڑی جنت دا میں تانوں وارث بنایا نا, اے پتہ جے کیوں بنایا, بما کنتم تعملون, تواڈے نیک اعمال دی وجہ تو میں تانوں اس جنت دا وارث بنا چھڑے ہیں. حضرات اے بھی اعلان ہونے چے, ایک اور بھی اعلان سن لو. جنتی جنت قاری صاحب نماز پڑھ رہے سن, قرات کر رہے سن وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. فرمایا جی تو
جنتی جنت دی طرف جان گے نا گروہاں دی صورت دے اندر اے متقیاں نو جدوں جنت وال چلایا جائے گا تے جنت دے دروازے کول آن گے تے جنت دے دروازے انہاں لئی کھول دتے جان گے. کھلائے گا کون؟ آمینہ دا لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے ہیں میں جنت دا دروازہ کھلاواں گا, سب تو پہلے میں جنت تے جاواں گا اور میری امت میرے نال جائے گی. تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ دا قرآن کہندا ہے اے جدوں متقی آن گے نا جنت وال دروازے کھول دیتے جان گے تے انہاں نو ہن جنت دے دربان جڑے نے او کھلوتے نے تے او کی آندے نے پے سلام علیکم. ایتھے تسی مسیح تے آؤ نا تے مسیح دے قاری صاحب مولوی صاحب مسیح دا متولی تانوں آگاں ہو کے سلام لوے نا تسی آندے بلے بلے کیا بات ہے ہاں جی. مینوں مسیح دے قاری صاحب نے سلام لئی, مولوی صاحب نے سلام لئی, مینوں جناب حاجی صاحب نے آگاں ہو کے سلام لئی, مینوں جناب فلانے ایم پی اے نے فلانے ایم این اے نے مینوں آگاں ہو کے جناب حال پوچھیا سلام لئی ہے. اسی جناب اوتھے ہی پہ ساڈیاں اڈیاں زمین تے نہیں لگدیاں. اے جڑے کوئی دنیا دے لوگ نے اے سانو اگاں کے سلام لے لین تے اسی آسمان نال گلاں پہ کرنے ہاں. او یارو اوتھے کیا شان ہونی ہے کہ رب دے فرشتے سلاماں پہ کردے ہون گے تے اے فرشتے آکھن گے کی سلام علیکم. آؤ جناب آئے ہو تانوں تو سلام ہوے تے نال ہی طیبتم تانوں مبارک بھی ہوے, سلام بھی ہوے تے مبارک بھی ہوے. مبارک کس گل دی؟ جنت دے وارث بن گئے ہو, جنت دا داخلہ مل گیا جے. فادخلوها خالدین, جاؤ جنت جے داخل ہو جاؤ ہن ہمیشہ جنت جی رہنا جے. ایتھوں نکلنا بھی نہیں تے کسے کڈنا بھی نہیں, ایتھوں نہیں جا نکلنا ہن ہمیشہ جنت جی رہنا. اے سلام فرشتیاں کرنا, اعلان ہو رہے نے سلام علیکم سلام علیہ. اے فرشتے سلام کر رہے نے نا, ایک اور بھی سلام آ گیا جے. اے سورہ یاسین ہے جے رب کدی مینوں تانوں سمجھ کے پڑھن دی توفیق عطا فرما دے. اے اساں زیادہ تر مردے بخشوان واسطے رکھی ہے, یا کوئی مائی بابا مردا نہ ہوے تے کول بیٹھ کے اندے نے یاسین پڑھو جلدی مر جائے. اللہ سانو یاسین سمجھ کے پڑھن دی توفیق عطا فرما دے. اے یاسین دے اندر لکھی ہے اللہ فرماندے نے ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون ہم وازواجہم فی ظلال علی الارائک متکئون لہم فیہا فاکہۃ ولہم ما یدعون سلام قولا من رب الرحیم. فرمایا جڑے جنتی نے نا جنتی اے جناب جنت دے اندر ہون گے, موج میلہ کرتے ہون گے, پھل سارے ہر قسم دے کھاندے ہون گے. اے کلے نہیں ہون گے, ہم و ازواجہم اے بھی ہون گے تے نال ندیاں بیویاں بھی ہون گیاں. جے کوئی زمین تو نال ٹر گئی ہے دنیا تو تے اچھی بات ہے, نہیں تے رب جنت دیاں عورتاں انہاں دے نکاح دے چھڑے گا, رب حوراں انہاں دے نکاح دے اندر دے چھڑے گا. فرمایا اے کل کوئی جنتی کلا نہیں ہوے گا, کوئی جنتی کلا ہاں جڑے ایتھے کلے مر جاندے نے وہ بھی اوتھے کلے نہیں ہون گے انشاءاللہ. جنہ دے ایتھے بیاہ نہیں ہوندے بشرطے مومن ہون, رب اوتے جاندیاں ہی جنت دیاں عورتاں نال نکاح کروا دے گا. اللہ لہم و ازواجہم او بھی تے انہاں دیاں بیویاں بھی فی ظلال علی الارائک متکئون, رب دے کیتے ہوئے سایاں دے تھلے تختاں دے اوپر ٹیک لگا کے بیٹھے ہون گے. لہم فیہا فاکہۃ, انہاں واسطے ہر طرح دے پھل ہون گے. ولہم ما یدعون, جو منگن گے انہاں نو ملے گا. تے ربا کوئی بڑا انعام بھی دیتا ہی فرمایا اگے تے فرشتیاں دیاں سلامہ لے کے آیا نا, لے ہن میرا بھی اعلان سن لے. اللہ تیری طرفوں اعلان کیے, فرمایا سلام قولا من رب الرحیم, اور میں رب رحیم آپ تیرے تے سلام بھیجنا وا. اعلان ہو رہا جنت دے اندر, اور تو آ صحیح جنت وچ, میں رب آپ تیرے تے سلامتیاں اتاراں گا, میں تینوں سلام بھیجاں گا. فرشتے بھی سلامہ پہ کر دینے, رب رحمان آپ پہ سلامہ کر دے. اعلان ہو رہے ہیں جنت. اللہ سانو بھی انہاں لوگاں شامل فرما دے. اللہ سانو بھی اپنی جنت دا داخلہ دے چھڑ تے ڈائریکٹ بولو ہاں
آندے نے سیالکوٹ وایا کنویں کی دی نہیں، سیالکوٹ ڈائریکٹ جاؤ. کی مطلب؟ اوے وائے نال جہنم وچ ہو کے جے جنت وچ گئے ٹرتے جاواں گے ہی، پر سواد تے نہ آیا. مزہ تے تاں میں اگے اگے آمنہ دا لال ہوے، پیچھے پیچھے اسی ہوئی ہے. میرا نبی جنت دا دروازہ کھلائے، اسی نبی دے نال جنت وچ داخل ہوئیے. کیوں جی؟ انج جی کردا ہے کہ نہیں کردا؟ یہ واسطے پھر محنت کرنی پائے گی، تھوڑی جی کوشش ہے جی، تھوڑا جا جناب بیدار ہونا پائے گا، تھوڑا جا رب نو منانا پائے گا. اللہ سانو توفیق عطا فرما دے. دیہڑے 3-4 رہ گئے جے، مار لو ٹل جنہ کو مار سکتے ہو. اے بڑیاں برکتاں والے دن جے، رب منیا منایا جے، بس ماڑا جا ترلا مارن دی لوڑ ہے. ایک گل اور سن لو تے بات مکائیے. اعلان ہوئے گا اس بندے نو جنوں رب جنت داخل کرے گا. سب تو آخری بندہ، صحیح مسلم دی روایت ہے، سب تو آخری بندہ جدو جنت جائے گا نا جہنم وچوں نکل کے، تے جنت جدو رب نو جہنم وچوں کڈن گے تے جہنم دے کنارے تے رب نو بٹھا دیں گے. ایتھے کوئی چٹ بیٹھا رہے گا جنی دے رب چاہے گا، تے پھر سامنے رب ایک درخت اگا دیں گے. تے اے درخت ویکھے گا نا تے آکھے گا اللہ ایتھے جتھے بٹھایا ہی نا اندروں تے کڈ چھڑیا ہی، پر سیک بڑا ایتھے ہوندا پیا، تے او درخت دا سایہ بڑا گھنا لگدا ہے. تے یا اللہ ایتھوں اٹھا کے مینوں اوتھے درخت تھلے بٹھا دے. اللہ فرمان گے اوے تو انسان ابن آدم بڑا وعدے خلاف ورزی کرنا ہے تے تو مڑنا کوئی نہیں تے میں نہیں تینوں اوتھے بٹھانا. آندا نہیں یا اللہ وعدہ کرنا پرت کے سوال نہیں کراں گا، مینوں اوتھے بٹھا دے. اللہ فرمان گے ہن ویکھ نہیں، اللہ ویکھ لیا، اللہ اوتھے بٹھا دیں گے. حدیث وچ آندا میرے پیغمبر فرماندے نے جنی دیر رب چاہے گا اس درخت دے تھلے بیٹھا رہے گا، سائے دے اندر بیٹھا رہے گا. تھوڑی دور اللہ پھر ایک اور درخت اگا دیں گے، او دا سایہ پہلے درخت نالوں بھی زیادہ گھنا ہوئے گا. آکھے گا یا اللہ او دا سایہ چوک ہے ایتھوں اوتھے کر دے. اللہ فرمان گے پھر وعدے دی خلاف ورزی کر چھڑی ہے نا، تو آنا ایسا نہیں منگاں گا. آندا یا اللہ مینوں بدبخت نہ بنا، محروم نہ کر، تیرا کی جانا. ہن وعدہ کرنا اللہ اگوں نہیں سوال کردا، اوتھے کر دے. اللہ فرمان گے جا ٹر جا، اوتھے ٹر جائے گا. تے نبی پاک فرماندے نے جنی دیر اللہ چاہے گا اوتھے بوے گا. تے تھوڑی دیر گزرے گی تے پھر ایک درخت اور سامنے نظر آ جائے گا، اے پہلے درخت نالوں بھی زیادہ گھنا ہوئے گا. اے پھر آکے گا اللہ اوتھے کر دے. اللہ کھنگے پھر وعدے دی خلاف ورزی. آندا یا اللہ بس تیری مہربانی ہے، کتھوں جہنم وچ ٹورے آئی ایتھے لین دائی تے ربا آخری بار چلو اوتھے بھیج دے، ہن نہیں منگدا. اللہ کہن گے جا ٹر جا. ہائے ہائے اے جے رب دی رحمت، اینو آندے جے مہربان رب رحمان رحیم. اللہ جان کے کہن گے جا ٹر جا، ٹر جائے گا. تے ہن نال ہی جنت دا دروازہ ہے تے اندروں آوازاں ہوندیاں نے جنتیاں دیاں. کیا بات ہے! کیوں جی اندروں جنتیاں دیاں تصور کر سکتے ہو کیویں دیاں ہوندیاں ہونگیاں؟ ہسن دیاں آوازاں، کھیڈن دیاں آوازاں، موج میلے دیاں آوازاں، کھان پین دیاں آوازاں، سلاماں دیاں آوازاں، موجاں لگیاں نے اندر. تے آندا یا اللہ ہن اندر بھی بھیج چھڑ. اللہ کہیں گے پھر وعدے دی خلاف ورزی کیتی. آندا یا اللہ کتھوں ٹورے آئی، مینوں بدبخت نہ بنا، تیری مہربانی ہے مینوں ایتھے اندر داخل کر دے. اللہ فرمان کے جا ٹر جا، اے جنت وچ داخل ہو جائے گا تے اے ٹر پھر کے سارا ویکھ وو کے پھر آ جائے گا. تے آ کے آکے گا یا اللہ ایتھے تے تھاں ہی کوئی نہیں، ساری جنت بھری پئی ہے تے میں کتھے رواں گا؟ اللہ ایتھے تے جگہ ہی کوئی نہیں. اللہ فرمان گے اور کنی کو چاہی دیا، میں اگر تینوں جنی دنیا ہے اس دنیا نالوں 10 گنا زیادہ جنت دے دیاں تے پھر راضی ہیں. حدیث میں چاہتا ہے بندہ کو پتہ کہندا یا اللہ تو شہنشاہ کائنات ہو کے میرے نال مذاق پیا کرنا ہے، ایتھے پیر رکھن نوں تھاں نہیں، تو آنا 10 گنا زیادہ جنت دے دیاں. اللہ میرے نال مذاق پیا کرنا ہے، میں ماڑا جیا بندہ. حدیث چاہتا ہے نبی پاک علیہ السلام حدیث بیان کردا مسکرا پیا تے آپ فرماندے نے مینوں پوچھیا نہیں جے کیوں مسکرایا؟ اللہ دے نبی دسو کیوں مسکرایا؟ فرمایا جبرائیل مینوں ایک گل سناندے مسکرا پیا. میں پوچھیا جبرائیل کیوں مسکرائے ہو؟ فرمان لگے سونیا جدوں رب نے اس بندے دی یہ گل سنی تے اللہ بھی مسکرا پیا. تے اللہ مسکرا کے فرماندے نے میرے بندیا جا، میں تینوں دنیا نالوں 10 گنا زیادہ جنت الاٹ فرما چھڑی ہے. یہ سب تو آخری جنتی نو رب نے جنت دینی. اعلان ہو رہا ہے دنیا نالوں 10 گنا زیادہ جنت عطا کر دے. تو یار جڑے پہلا گئے ہون گے انہاں نو کنی کوئی جنت ملی ہوئے گی؟
انہاں دے محل کڈے بڑے ہون گے. اے اعلان ہونے نے انشاءاللہ تے اللہ سانو اینا اعلان سنن والیاں شامل فرما دے. گل مکدی مکاؤ اساں جانا ہے نبی پاک دے نال جنت جانا ہے. میرے نبی نے جا کے دروازہ کھٹکھٹانا ہے. دربان نے پوچھنا جی کون؟ تے آپ نے کہنا میں محمد سارے درود پڑھو حملہ صلی اللہ علیہ وسلم درود پڑھیا کرو محبت نہ. میں محمد آمینہ دا جایا جلدی نل دروازہ کھولو میں امت نال لے آیا. دعا کرو سمت اللہ سانو بھی شامل فرما دے. میں ساری بات دا خلاصہ یہی ہے انشاءاللہ جنت اعلان ساڈے لئی ہونے نے تے اساں سننے نے پر شرط اے کہ جنتیاں والے کام کریے مومن بن جائیے مسلمان بن جائیے رب واسطے جینا مرنا سیکھ لئیے انشاءاللہ اللہ سانو جنت وچ بڑے پاگ لگائے گا. اسی نبی پاک دے نال جنت جاواں گے. اللہ مینوں بھی تے تانوں بھی ایسے اعمال کرن دی توفیق دے جس نال رب راضی ہو جائے اور اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرما دے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.